مصطفیٰ سرور انبیاء یا مصطفیٰ سرور انبیاء یقیناً بہت بڑا ورد ہے کیڑا سدیسی پاک محمد کے صدقے ہوندی مشکلہ حل ہو سکتا مصطفیٰ سرور انبیاء یا مصطفیٰ سرور انبیاء خلد بری بڑھ گئی یس رب دی کل فضا خلد بری بڑھ گئی یس رب دی کل فضا خلد یس رب دی کل فضا جلوہ پھکن زمین تے ہوئے جلوہ پھکن زمین تے ہوئے جلوہ پھکن زمین تے ہوئے محبوب کبریا یا مصطفیٰ سرور انبیاء میں بسم اللہ کرام یا مصطفیٰ سرور انبیاء یا مصطفیٰ سرور انبیاء خلد برین بڑھ گئی یس رب دی کل فضا خلد برین بڑھ گئی یس رب دی کل فضا جلوہ پھکن زمین تے ہوئے جلوہ پھکن زمین تے ہوئے محبوب کبریا یا میں بسم اللہ کرام بادشاہ علی آؤ میں شیر پڑھا میں عزت پڑھدا پیاں عظمت پڑھدا پیاں پاک محمد عربی دی جسامہ تسائی سونے بڑے گزرے کائنات تے بڑے بڑے لوگ تعریفہ کی تھی لیکن جیڑے سونے دا ذکر میں پیا کریں دا مثال ہے حسن دے جناب یوسف علیہ السلام بے شک اللہ دے سارے نبی بڑے سونے اللہ بڑے سارے انبیاء دے نال پیار کیا تمام حسین لیکن آؤ مثال ہے حسن یوسف لیکن جیڑے سونے دا ذکر میں پیا کریں دا موازنہ کر کے آدھا پیاں ہوئے فرجے حسن یوسف دے بازار مصر وچے ہوئے فرجے حسن یوسف دے بازار مصر وچے یوسف مثال بڑیا شہرہ دی فکر مصطفیٰ سرور انبیاء بسم اللہ جے کو بندے سونا آکھیں ان کو یوسف آدھے جے کو اللہ سونا آکھیں ان کو پاک محمد عربی آدھے اتنا سونا حبیب میرے اللہ دا آؤ کیونکہ آج کل پہلے لوگ صرف نواسے دے ذکر تے اعتراض کریں دے اور پاک نانے دے ذکر تے بھی اعتراض کریں دے بھئی یہ جلوس میلاد دن کڑھو بدت پتہ نہیں نہ بدت سمجھے کیا ہے اللہ کی پورا قرآن گواہ میں ڈسیندہ پیاں جیڑا بندہ نات خانی نو بدت آدھے ان جواب دیندہ پیاں تے شیر پڑھدہ پیاں تے آدھا پیاں سوڑے نات خان بڑے آئے رب شاہ دین دا سوڑے نات خان بڑے آئے رب شاہ دین دا شمس ایک قصیدہ ہے نور مبین دا شمس ایک قصیدہ ہے نور
اللہ دا پورا قرآن پاک محمد عربی دی نات جڑا انج نہیں مندا او 5 ٹائم جا کے جڑا مسلمان سڑیندا ہے وہ مسجد وچ اذان تے دیندا ہے جی اگر نات پڑھنا ناجائز ہے پھر اذان چوں محمد رسول اللہ کاٹ نہیں کر سکتے صرف اعتراض کر سکتے آؤ میں شعر پڑھا کتنا سونا یہ بھی میرا معیار ہے یہ میری بساط ہے جی میں دسیندا پیا اللہ نے اپنے محبوب نو بنایا کیویں بنایا کیویں ہے تعارف کریندا پیا پہچان کریندا پیا اپنی چھوٹی جے حیثیت دے مطابق چھوٹے جے قد دے مطابق آدھا پیا کون پاک محمد عربی بسم اللہ کرام آؤ بہت زیادہ شعر کو شعر ہور پڑھدا لیکن حدیث الحسین منی وانا من الحسین ادھی تعمیل واسطے تکمیل واسطے کیونکہ سونے آپ فرمایا حسین میرے چو میں حسین چو پوری دنیا نو پیغام دے گئے پاک رسول یاد رکھنا جتھا حسین دا ذکر ہوئے سمجھائے رسول دا ذکر ہے جتھا رسول دا ذکر ہوئے سمجھائے حسین دا ذکر ہے مسجد نبوی بڑی سونی تشریح ہے جہڑے ذاکر بھی کہ بزرگ ذاکر کیتی ہے نا اس تو سونی تشریح ہو ہی نہیں سکتی انہاں کیا کائنات دی سب تو عظیم مسجد نبوی کائنات دی سب تو عظیم عبادت نماز کائنات دا سب تو عظیم نمازی جناب محمد عربی نماز دا سب تو عظیم رکن سجدہ یعنی کائنات دیا کل عظمتیں اکٹھی ہیں پاک محمد عربی دا سر سجدے دے وچے ادھو پاک حسینہ کے پشت مبارک تے سوار ہو گئے نماز اللہ دی پاک رسول سجدے دے اندر سچیں دے پہنے نماز اللہ دی حسین میرا نماز بچاؤں ارادہ کیتا جبریل زمین تے آیا تلیاں سونے دیاں چمیاں اللہ دا پیغام دیتا اوہا پیغام شیر سنیں دا پیاں جبریل دی آواز پیاں دیئے اللہ دا محبوب اللہ دا پیارا رسول اللہ میں کو پیغام دے کے بھیجے کیڑے انداز دینال جبریل آدھے اللہ میں کو آکھے جبریل پر چملا تو پہلے رسول دے جبریل پر چملا تو پہلے رسول دے والے اقرب پہ آدھے سجدے مطول دے والے اقرب پہ آدھے سجدے مطول دے جاتے مصطفیٰ سرور انبیاء یا مصطفیٰ سرور انبیاء بسم اللہ عمران بھائی ایک لوگ بات پڑھ دو میں بسم اللہ کرام سجدے دی حالت ہے پاک رسول ہے نا جبریل پیغام لے کے آیا ادب دیکھنا ہے جو اللہ نے آکھے پیغام کتنے ادب دنال دے رہے ہیں اللہ فرمایا جبریل سنیں دا پیت یاد ہے پیے اللہ میں کو آکھیا جبریل پر چملا تو پہلے رسول دے
انبیاء ایک قصیدہ حسین بادشاہ دی شان دا ذکر مسائل کیونکہ مجلس کوئی ہوئے منصوب ہوندی ہے حسین بادشاہ دنا دنا کہیں دی مجلس ہوئے کہیں ہستی دی مجلس ہوئے مجلس حسین تو حسین بادشاہ دا ذکر کرنا چاہنا پنجابی سریکی زبان مکس زبان دا قصیدہ میں لکھیا ہے میں جناب نے سنوانا چاہتا اپنے آپ دنال میں مخاطب ہویا لکھ دیواری کہ قصیدہ لکھنا ہے مولا حسین دا اور حسین میں پہلے دسا چکے آل حسین و منی وادا من الحسین کون جانے کون سمجھے پھر وہ جڑا خیال ذہن چاہیا اس سے خیال میں قصیدے دا آغاز کیتا تو جناب نے سنوانا چاہتا ہے کیویں دساں میں دنیا نو رتبہ حسین دا کیویں دساں میں دنیا نو رتبہ حسین دا کیویں دساں میں دنیا نو رتبہ حسین دا کیویں دساں میں دنیا نو رتبہ اے کجا حسین بادشاہ دی عزت کجا دنیا نو رتبہ حسین دا کیویں دساں میں دنیا نو رتبہ حسین دا کیویں دساں میں دنیا نو رتبہ حسین دا ممنون ہے جہان تے اللہ حسین دا ممنون ہے جہان تے اللہ حسین دا ممنون ہے جہان تے اللہ حسین دا اتنا اختیار تے قبضہ حسین دا سنو بھائی حسین دا اتنا اختیار اتنا دا کل رب دی کائنات ہے رقبہ حسین دا کل رب دی کائنات ہے رقبہ حسین دا میں بسم اللہ کرام بغض حسین علیہ السلام میں بندیاں نو کنہ نال سنے کتابیں اکھاں دے نال پڑھے بندیاں نے پاک محمد دا کلمہ پڑھ کے بھی حسین بادشاہ دے نال اتنا بغض رکھے جو نہ کہ اے جڑا حسین بادشاہ دے نال پاک رسول پیار کریں دے ہیں نا یہ تقاضہ بشریت ہے کہ بشر ہر بشر اپنی اولاد دے نال پیار کریں دے ہر انسان اپنی اولاد دے نال پیار کریں دے ایک لازے واسطے میں انہوں دی ونی ہے تو میں ممبر تے آکے آکھے ایک لازے واسطے انجھے سمجھو بشریت دا پیار ہے لیکن اس بشریت کوئی حسین دے نال دا ہوئے تے سامنے لے آؤ میں ثبوت دینا پیا کیا دا پیا عظمت بھی بے مثال دی عزت بھی بے مثال سیرت بھی بے مثال دی صورت بھی بے مثال عظمت بھی بے مثال دی عزت بھی بے مثال سیرت بھی بے مثال صورت بھی بے مثال فطرت بھی بے مثال دی عادت بھی بے مثال راحت بھی بے مثال عبادت بھی بے مثال فطرت بھی بے مثال دی ثبوت بھی بے مثال عادت بھی بے مثال عبادت بھی بے مثال گود رسول پاک تکیا حسین دا گود رسول پاک تکیا حسین دا گود رسول پاک تکیا حسین دا پشت رسول پاک مصلح حسین دا بسم اللہ کرام اور سیدزادہ ذکر دیوارے سے سیدزادہ تشریف فرما ہو گئے میں کیا دا پیا گود رسول پاک تکیا حسین دا گھوٹو جو میرے لے پاسے گود رسول پاک تکیا حسین دا پشت رسول پاک مصلح حسین دا اگلی گال حسین دا جس دم خدا نو ہوندہ ہے سجدہ حسین دا پھر ہوندہ کیا ہے جس دم خدا نو ہوندہ ہے سجدہ حسین دا آکے طواف کردہ ہے کعبہ حسین دا میں بسم اللہ کرا
तुसां जियो तुहाडे बचड़े जीवें आओ गल पुरानी वो हम मस्जिद नबवी अंदाज नवा हुणे तो की 5 मिनट पे लेकिन अंदाज नवा करके पढ़दा पिया याद पिया उस मस्जिद नबवी विच उस नमाज दे विच उस पाक रसूल दे सजदे दे विच मंजर कैसा बनया कायनात दी अखां डिठा पिसरे अली दे नाज़िल कहंदी रही नमाज बैठा रे हुसैन खलोती रही नमाज मैं बिस्मिल्लाह करा या अली मुश्किल कुशाल ए हुसैन बादशाह दी इज्जत ए हुसैन बादशाह दी अजमत तई तमे पियादा मस्जिद नबवी इमरान भाई आपने पूरा हक अदा कर रहे हैं तुसी जे को थोड़ा ऊपरो बिस्मिल्लाह सिर्फ पढ़ने वाले बंदे ना छोड़ो तुसी ऊपर से मजा आसी जियो इमरान भाई जियो बिस्मिल्लाह सुलेमान या जुबान में बहाना मिलके या अली मुश्किल कुशाली मस्जिद नबवी